توڑے ساڑے باقی جتنے متعلقین رشتہ دار دوست احباب گھرانچ ہسپتالچ بیمار ہن چھوٹے بڑے مرد عورتاں اللہ سارا کو اپنی رحمت فضل و کرم نال صحت کاملہ نصیب فرماوے پریشان حال دوستان دی اللہ پریشانیاں دور فرماوے جیرے سارے احباب دنیا تو ٹر گئے سارے اہل ایمان دی اللہ مغفرت کاملہ فرماوے دعا کرو کہ اللہ سادہ خاتمہ میں ایمان تے توحید تے فرماوے اللہ پورے خاتمے تو محفوظ رکھے جی میں اللہ دے گھاری جمع ہیں پیار محبت تے ذوق و شوق نال اللہ ایویں دہاڑے قیامت دے آمنہ دے لال دے جھنڈے تے تلے سو کٹھا کر چھوڑے حضور سائیں دے ہاتھ مبارک کی جو ہو دے کوثر دے جام نصیب فرماوے دہاڑے قیامت دے حضور صلی اللہ علیہ وسلم دی شفاعت دا مستحق بناوے اللہم وفقنا لما تحب و ترضى اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہم عاملنا بما انت اہلہ ولا تعاملنا بما نحن اہلہ صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد و آلہ و صحبہ اجمعین برحمتہ